سفیان سوری آپ کہندے نے میں خانہ کعبہ دا طواف پیا کرنا آیا، میں ایک نوجوان نو ویکھیا یہ درود شریف پڑھدا جا رہا ہے۔ کی پڑھدا جا رہا ہے؟ باقی ساری خدائی اللہم لبیک پڑھ دیے بھی، یہ درود شریف پڑھدا جا رہا ہے۔ کہندے نے اسی کٹھے مدینے بھی گئے، اوتھے بھی درود شریف اٹھ دیاں بہندیاں نماز جاندیاں نماز تو واپس آندیاں۔ اس نوجوان نے ایک ہی کام میں ایک ہی ورد دے صلی علی نبینا صلی علی محمد صلی علی شفیعنا۔ سفیان سوری کہندے نے میں نوجوان نو پکڑیا کندھے تے ہاتھ رکھ کے میں آکھیا نوجوان دس گل کی ہے؟ بندے طواف دے درمیان اللہم لبیک پڑھ دینے، تو طواف دے درمیان بھی نبی پاک تے درود پڑھ رہے آئے، اے دس وجہ کی ہے؟ نوجوان کہن لگا جیسی جدوں اسی اپنے گھروں حج تے نکلے میں تے میرا باپ اسی دوے ساں، میرا باپ رستے وچ بیمار ہو گیا، وہی بیماری میرے باپ دی موت دا سبب بن گئی۔ میرا باپ جدو فوت ہویا اے ایک غم دا عالم سی، دوسرا غم دا عالم اے ہویا میرے باپ دا سفید چہرہ سیاہی دے اندر بدل گیا، سفید چہرہ سیاہی دے اندر بدل گیا، باپ دا چہرہ سیاہ ہو گیا۔ پہلا غم ابا فوت ہو گیا ہے تے دوسرا غم کی ہے کہ باپ دا چہرہ بھی سیاہ ہو گیا۔ کہندا ہے میں جدو اے حالت ویکھی میرے تے غم تاری ہویا، ایسے غمی دے عالم دے اندر میری اکھ لگ گئی، جدو اکھ لگی نا اکھ انج دی لگی کہ خواب بھی سرکار دا دیدار ہو گیا۔ کہندے نے میں جاندا کوئی نہیں، نوجوان کہندا ہے میں جاندا کوئی نہیں، میں جاندا کوئی نہیں۔ کہندے نے میرے باپ دے چہرے تے ایک سونیاں زلفاں والے نے سونے چہرے والے نے اپنا ہاتھ پھیریا، میرے باپ دا چہرہ انج چمکیا جویں 14ویں دا چن چمکدا ہے، چن چمکدا ہے۔ جدو چہرہ چمکنا شروع ہو گیا انہاں بزرگاں میرے نال گل کوئی نہیں کیتی، واپس جان لگے۔ یہ جوان کہندا ہے میں قدمہ ڈگ پیا، عرض کیتی کون تسی تے کی نا تہاڈا، اے کتھوں تسی آئے مشکل وچ میری، اے تساں ایڈے کرم کمائے۔ اے جوان کہندا ہے استی نے میرے سر تے ہاتھ رکھیا تے کہن لگی میں محمد بن عبداللہ اے مکی مدنی ماہی کرن مداد باپ تیرے دی میں آیا اس راہی۔ میں اللہ دا نبی ہاں، میں محمد بن عبداللہ ہاں۔ کہندا میں قدمہ ٹٹھا تے عرض کیتی لجپالا ایڈا کرم کیتا جے، ایڈی لجپالی فرمائی جے، میرے سارے غم ونڈائے جے یا رسول اللہ، اے میرے باپ دے ایڈا کرم کیوں کیتا جے؟ فرمایا او میرے غلامہ بے شک تیرا باپ گناہگار ہے، اے مریا اے دے گناہاں دی سیاہی اے دے چہرے تے چھا گئی، لیکن ایک تیرے باپ دا کام آیا، انہوں جدو بھی ٹائم لگدا سی میں آمنہ دے لال تے درود پڑھدا سی، میں آمنہ دے لال تے آواز تھوڑی کھولیا، میں آمنہ دے لال تے کی کردا سی؟ درود پڑھدا سی، جدو بھی ٹائم لگدا سی میں آمنہ دے لال تے درود پڑھدا سی۔ ایدی ایو ادا مینوں پسند آئی ہے،
अज एते ते आलम बुरा आया, मौत ते हर एक ते आनी है, लेकिन एदी चेहरे ते जेड़ी स्याही आई है ना, इस स्याही नू मैं बर्दाश्त नहीं कीता ते मैं आखिया मेरा उम्मती होए, मेरे ते दरूद पढ़न वाला होए ते लोग वेखण मर गया है, एडा गुनाहगार है, रब ने दा चेहरा बदल छड़िया है। मैं इस वास्ते आया हाँ, साडे ते दरूद पढ़न वालियां दा चेहरा सियाह नहीं होना चाहिए, इन्हां दा चेहरा चमकदा ही होना चाहिए। सदाएं दुरूद